الله الرحمن الرحيم لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 26واں پارہ، سورت دا نام سورہ الفتح، سورت دا آخری رکوع۔ اس کائنات دے اندر کوئی بھی ایسا فرد و بشر نہیں کہ جیڑا خواب دے کولو مستثنا ہوئے۔ اس بندے نو زندگی دے اندر پاویں ایک یا دو مرتبہ ہی خواب کیوں نہ آیا ہوئے، ہن سوال پیدا ہوندا ہے کہ آخر اللہ نے انسان دی زندگی دے اندر اے خواب کیوں رکھے نے؟ تو اے دا جواب ہے کہ نبوت دا سلسلہ ختم ہو چکا ہے۔ ہن خالق ارض و سما نے اہل ایمان نو خوشخبری اور بشارت دین واسطے خواباں نو رکھے ہے، اور اسی واسطے پیارے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا، صحیح بخاری دے اندر موجود ہے، آپ علیہ السلام نے فرمایا کہ خوشخبریاں اور بشارتاں دے علاوہ نبوت دی کوئی چیز باقی نہیں رہی۔ تو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عرض کردے نے، اے اللہ دے حبیب علیہ السلام جی، بشارتاں تو کی مراد ہے؟ تو آپ علیہ السلام فرماندے نے، بشارتاں تو مراد سچا خواب ہے۔ تو اس حدیث مبارکہ چو معلوم اے ہویا کہ ہن اہل ایمان دے کول خواب دے علاوہ کوئی چیز باقی نہیں کہ جدے نال آن والے حالات ظاہر ہو سکن۔ لہٰذا اللہ نے انسان دی زندگی دے اندر خواب اس وجہ تو رکھے نے کہ انسان آن والے حالات تو آگاہ اور واقف ہو جائے، اور خواب دے متعلق یہ بات ہمیشہ واسطے اپنے ذہن نشین فرمانا کہ موجودہ معاشرے دے اندر
خواباں دے حوالے دے نال ایسے عجیب و غریب نظریات پائے جاندے نے کہ بعض لوگ خواب نو قطعاً بے وقعت اور شیطانی وسوسہ تصور کردے نے، اور بعض لوگ خواباں نو اس قدر اہمیت دیندے نے کہ اپنے عقائد و اعمال دی عمارت ہی خواباں دی بنیاد تے رکھ بیٹھ دے نے، حالانکہ انبیاء علیہم السلام دے خواب تو علاوہ کسے اور دا خواب دین اور شریعت نہیں بن سکتا۔ جس طرح اللہ دی طرفوں حضرت جبریل علیہ السلام دا وحی لے کے آنا صرف انبیاء علیہم السلام واسطے خاص سی، اسی طرح انبیاء علیہم السلام دا بھی حکم دا خواب بھی حکم الہی سی، یا انج کہہ لو کہ نبیاں دا خواب حکم الہی ہوندا ہے۔ اور اج دے اس خطبہ جمعہ دے اندر میں پیارے پیغمبر علیہ السلام دے اونا خواباں دا تذکرہ خیر کرن دی کوشش کراں گا کہ جڑے خواب حضور علیہ السلام نے اپنی زندگی مبارکہ دے اندر ویکھے نے، پھر اونا خواباں دا تذکرہ آپ علیہ السلام نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے سامنے بیان فرمایا۔ تو آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ احکم الحاکمین اپنے قرآن دے اندر ایک خواب دا تذکرہ خیر فرما رہے نے، او خواب کی ہے اللہ دے قرآن نو سماعت فرماؤ۔ اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان فرما دیو، فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا۔ اللہ ذوالجلال ولی کرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی میں رب العالمین اعلان فرما رہے ہوں، فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق، بے شک اللہ نے اپنے رسول علیہ السلام سچا خواب دکھایا حقیقت دے مطابق۔ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ، البتہ تسی ضرور مسجد حرام اندر داخل ہوو گے، انشاء اللہ آمنین محلقین رؤوسکم، اگر اللہ نے چاہیا تے امن و امان دے نال اپنے سر منڈواندے ہوئے اور سر دے بال کٹواندے ہوئے مکے دے اندر تسی داخل ہوو گے، لا تخافون، تو انو کوئی ڈر تے خوف نہیں ہوئے گا، فعلم ما لم تعلموا، اللہ اونا کمانو جاندہ ہے جنانو تسی نہیں جاندے، فجعل من دون ذالک فتحا قریبا۔ اے
دے تو پہلا اللہ نے توانو ایک قریبی فتح عطا فرمائی سی آمینہ دلال علیہ السلام نو خواب مدینہ منورہ دے اندر آیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس خواب دا تذکرہ اپنے صحابہ دے سامنے فرمایا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اس خواب نو سن دینے تے خوشی اندر باغ باغ ہو جان دینے آمینہ دلال علیہ السلام سن 6 ہجری یکم ذیقعدہ سوموار والے دن 14 یا 1500 صحابہ نو اپنے نال لے گئے آمینہ دلال علیہ السلام مکہ معظمہ دی طرف روانہ ہو جان دینے مکہوں پیچھے ہی حدیبیہ مقام دے قریش مکہ آپ علیہ السلام نو روک لیندے نے مسلمان اور کفار مکہ دے درمیان شرطاں لکھیاں گئیاں نے ایک شرط یہ بھی لکھی جاندی ہے کہ مسلمان اس سال نہیں بلکہ آن والے آئندہ سال عمرہ کر سکن گے میرے پاک پیغمبر علیہ السلام نے کچھ اپنیاں منوائیاں تے کچھ کفار مکہ دیا من کے دے پیارے پیغمبر علیہ السلام حدیبیہ مقام تو مدینہ منورہ دی طرف واپس تشریف لے جا رہے ہیں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ عرض کر دینے اے اللہ دے نبی جی کیا تسی فرمایا نہیں سی کہ اسی عمرہ کرانگے میرے آقا فرمان دینے ہاں عمر اے تے میں فرمایا سی کہ اسی عمرہ کرانگے مگر اے نہیں سی فرمایا کہ اے صحیح سال کرانگے میرے پاک پیغمبر علیہ السلام مدینہ منورہ دے اندر تشریف لے آندے نے پھر سن 7 ہجری نو آئندہ سال پیارے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ دے نال عمرہ قضا ادا فرمایا انہیں اس خواب دے وچوں عقیدہ توحید واضح ہو رہے آئے کہ لوگوں اپنا ایمان بنا لو اپنا عقیدہ بنا لو کہ جو اولیاء چان او نہیں ہندا جو اتقیاء چان او نہیں ہندا جو صلحاء چان او نہیں ہندا جو انبیاء چان او نہیں ہندا جو پیغمبر چان او نہیں ہندا جو محمد الرسول اللہ چان علیہ السلام او نہیں ہندا بلکہ او ہی ہندا ہے جو عرش والے رب نو منظور ہے ویکھو نا آپ علیہ السلام تے چاندے سن کے اسی عمرہ کریے لیکن اللہ نو منظور نہیں سی تے عمرہ سن 6 ہجری نو نہ ہو سکیا پھر آئندہ سال سن 7 ہجری دے اندر آپ علیہ السلام نے عمرہ قضا ادا فرمایا میرے برادر غور فرمانا اے آپ علیہ السلام دا پہلا خواب ہے ہن آئیے ذرا حضور علیہ السلام دا دوسرا خواب بھی اپنے ذہن نشین فرما لو یہ صحیح بخاری دی روایت ہے اور اس حدیث دے راوی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ جنگ احد شروع ہون تو پہلے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے خواب ویکھیا خواب دے اندر آپ علیہ السلام نے کی ویکھیا آپ فرمان دینے میں خواب دے اندر ویکھیا ہے کہ میں اپنی ذوالفقار تلوار نو فضا دے اندر لہرایا ہے اور میں ویکھیا ہے کہ میری تلوار جیڑی ہے درمیان دے وچوں ٹوٹ جاندی ہے جگاں دے پیر علیہ السلام فرمان دینے اس خواب دی تعبیر اے وے کہ میدان احد دے اندر مسلمانہ تے مصیبت آئے گی ہے آپ علیہ السلام نے پھر فرمایا کہ میں خواب دے اندر ویکھیا کہ میری اے ہوئی تلوار جیڑی ہے بالکل درست ہو جاندی ہے آپ فرماندے نے اے دی تعبیر اے وے کہ مسلماناں نو مصیبت دے بعد فتح مل جائے گی پھر اس خواب دے بعد حقیقتاً میدان احد دے اندر مسلماناں نو بہت بڑی مصیبت بھی آئی پھر مصیبت دے بعد
رب العالمین نے فتح بھی عطا فرما دیتی. ہن اہل تعبیر والے لکھ دینے کہ جیڑا خواب دے اندر اپنے ہاتھ وچ تلوار ویندا ہے او دی تعبیر اے وے کہ او دے گھر دے اندر لڑکا پیدا ہوئے گا. اے دوسرا خواب ہے. تیسرا خواب بھی آپ علیہ السلام دا نوٹ فرما لو. صحیح مسلم دی روایت ہے اور اس حدیث دے راوی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا، آپ فرمان دینے میں خواب دے اندر ویکھیا کہ میرے دونوں ہتھاں دے اندر سونے دے کنگن نے، میں سونے دے کنگن پہنے نے. خواب دے اندر میں سونے دے کنگن پہنے تے میں غم زدہ ہو جانا وا، پریشان ہو جانا وا. آپ فرمان دینے خواب دے اندر ہی میرے وال وحی کیتی جاندی ہے، اے رب دے حبیب علیہ السلام جی پریشان نہ ہو، اپنے دونوں کنگناں دے اوپر پھونک مارو. آپ فرمان دینے میں ایک کنگن تے پھونک ماری ہے، او کنگن یمامہ دے اندر جا کے گر جاندا ہے. میں دوسرے کنگن تے پھونک ماری ہے، دوسرا کنگن جیڑا ہے یمن دے اندر گر جاندا ہے. میرے آقا فرمان دینے اس خواب دی تعبیر اے وے، اس خواب دی تعویل اے وے کہ یمامہ اور یمن دے اندر دو ایسے بدبخت آدمی ہونگے جیڑے نبوت دا جھوٹا دعویٰ کر لین گے. پھر انجی ہویا کہ یمامہ دے اندر مسیلمہ کذاب بدبخت نے جھوٹی نبوت دا دعویٰ کر لیا، تے یمن دے اندر اسود انسی بدبخت نے نبوت دا جھوٹا دعویٰ کر لیا. مسیلمہ کذاب نو خلافت فاروقی، خلافت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے اندر حضرت وحشی بن حرب رضی اللہ تعالی عنہ نے واصل جہنم کر دیتا. اسود انسی نو آپ علیہ السلام دیے وفات والی بیماری اندر، وفات والی بیماری دے دنہ دے اندر حضرت فیروز دہلمی رضی اللہ تعالی عنہ نے جہنم رسید کر دیتا. انہیں اہل تعبیر والے لکھ دینے کہ اگر کوئی مرد خواب دے اندر اپنے ہاتھ دے اندر سونے دے کنگن پہندا ہے تو اس خواب دی تعبیر اے وے کہ انہوں کوئی تکلیف یا پریشانی آئے گی. اور اے ہوئی خواب اگر کوئی عورت ویندی ہے، یعنی عورت خواب دے اندر اپنے ہتھاں دے اندر سونے دے کنگن ویندی ہے تے دی خواب اے وے کہ انہوں شوہر ملے گا. اور آپ علیہ السلام دا ہن چوتھا خواب بھی اپنے ذہن نشین فرما لو. یہ صحیح بخاری دی روایت ہے اور اس حدیث دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نے بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرمان دینے میں خواب دے اندر بیکھیا کہ میں کعبۃ اللہ دا طواف کر رہا ہوں. طواف کر دیا میری نظر ایک ایسے آدمی تے پیندی ہے کہ جدے سر دے بال بالکل سدھے نے اور او آدمی دو بندیاں دے درمیان کھڑا ہے. او دے بالاں دے وچوں سر دے وچوں پانی دے قطرے ڈگ دے پئے نے. جس طرح بندہ کوئی نہا کے باہر آیا ہوندا ہے نا تے او دے سر دے وچوں جس طرح پانی نیچے گردا ہے اسی طرح اس آدمی نو میں ویکھیا تو آدمیاں دے درمیان تے او دے سر دے وچوں سر دے بالاں دے وچوں پانی ٹپکدا پیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں پوچھیا اے کیڑا آدمی ہے؟ مینوں دسیا جاندا ہے اے اللہ دے حبیب علیہ السلام جی اے عیسیٰ بن مریم علیہ السلام نے. میرے آقا فرماندے نے میں طواف کر دیا مڑ کے ویکھیا تے میری نظر ایک وزنی موٹے آدمی تے پہ جاندی ہے. وزنی او دا جسم سرخ رنگ والا ہے، گنگرے آلے او دے بال نے اور ایک اکھ تو کانا ہے. میرے آقا فرماندے نے میں پوچھیا اے کون ہے؟ مینوں دسیا جاندا ہے کہ اے او دجال ہے جڑا تواڈی امت دے وچوں نکلے گا. میرے آقا فرماندے نے میں دجال نو ویکھیا او دی تے شکل عبد العزا بن قتل دے نال ملدی سی. اللہ اللہ. ہن اہل تعبیر والے
لکھ دینے کہ جیڑا بندہ خواب دے اندر کعبۃ اللہ ویندا ہے انہوں دنیا دے اندر او دنیا دیاں مصیبتاں دے کولوں محفوظ رہے گا اور انہوں حج دی سعادت نصیب ہوئے گی۔ اللہ آپ علیہ السلام نے اپنی زندگی مبارک دے اندر کیڑے کیڑے خواب ویکھے نے، اور میں جس طرح ابتدا دے اندر عرض کر چکے ہاں کہ انبیاء علیہ السلام دا خواب جیڑا ہے کوئی عام میرے تو اڈے جیسا خواب نہیں ہوندا، بلکہ انبیاء علیہ السلام دا خواب اللہ دی وحی دیاں قسماں دے وچوں ایک قسم ہوندی ہے۔ آئیے ذرا غور فرمانا، حضور علیہ السلام نو پنجواں خواب کیڑا آیا ہے؟ صحیح بخاری دے اندر موجود ہے، اور اس حدیث دے دو راوی نے حضرت ابو ہریرہ اور حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے میں خواب دے اندر ویکھیا سونے دا محل ہے، بڑا عظیم الشان اور بڑا خوبصورت محل ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں محل دے کونے دے اندر ویکھیا کہ ایک عورت وضو پئی کر دی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اینا خوبصورت اور عالی شان کے دا محل ہے۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے میں سوچیا کہ ہو سکتا میرا ہوئے، منوں دسیا جاندہ اللہ دے نبی جی اے خواب قریش دے ایک آدمی دا خواب، اے محل ایک قریش دے آدمی دا ہے۔ آپ فرماندے نے ہو سکتا ہے کہ او میں ہی ہو گا۔ آپ فرماندے نے سمجھیا میں اے سی کہ او میں ہی ماں، لیکن بعد دے اندر آپ علیہ السلام فرماندے نے میں پوچھیا او قریش دا کیڑا آدمی ہے جیدہ ایڈا پیارا محل ہے؟ آپ فرماندے نے منوں دسیا جاندہ ہے اے او دا محل ہے جنوں کیا جاندہ ہے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے صحابیو میرا دل کیتا سی کہ میں اس محل دے اندر چلا جاواں، لیکن میں جدو عورت نو ویکھیا تے عمر دی خیرت منوں یاد آ جاندی ہے، میں اسے پیری واپس آ گیا۔ حضرت عمر بن خطاب عرض کر دینے بلکہ رون لگ پیندے نے، عرض کر دینے اے اللہ دے نبی جی والا میں تو آڈے تے غیرت کھانی سی، میرے پاک پیغمبر علیہ السلام دے اس خواب دے بچو میرے پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دیئے شان و عظمت واضح ہو رہی ہے۔ ہن اہل تعبیر والے لکھ دینے کہ جیڑا بندہ خواب دے اندر محل ویندا ہے انہوں دی خواہش دے مطابق دنیا دے اندر مال ملے گا، دولت ملے گی۔ اللہ آپ علیہ السلام دے اے 5 خواب نے، ہن 6واں خواب بھی سماعت فرما لو۔ اے صحیح بخاری دی روایت ہے اور اس حدیث دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا میں خواب دے اندر ویکھے آئے کہ میں مسواک اپنے منہ دے اندر کر رہا ہاں، میں مسواک دے نال اپنا منہ صاف کر رہا ہاں، ایسے ہی دوران میرے کول 2 آدمی آ جاندے نے اور میرا دل کیتا کہ میں اپنی مسواک جیڑی ہے چھوٹا انہاں دوواں دے وچوں نہ ایک چھوٹا سی تے ایک بڑا سی، میرا دل کیتا کہ میں چھوٹے نو اپنی مسواک دے دیا، لیکن مینوں کہا جاندا ہے اے محمد کہہ دیو صلی اللہ علیہ السلام جی اے مسواک چھوٹے نو نہیں بلکہ بڑے آدمی نو دے دیو۔ میرے آقا فرماندے نے میں اپنے منہ چو مسواک کٹ کے تے بڑے آدمی نو دے دیتی ہے۔ ہن اہل تعبیر والے لکھ دینے کہ جیڑا بندہ خواب دے اندر مسواک ویندا ہے یعنی مسواک کردا ہے، معبر حضرات دی تعبیر یہ کر دینے کہ او بندہ اپنی زندگی دے اندر خیرات کرے گا تے او دا خیرات خرچ کرنا جیڑا ہے انہوں کوئی نفع نہیں دے گا، یعنی انہوں ثواب نہیں ملے گا، یہ دی تعبیر ہے۔ ہن آپ علیہ السلام دا 7واں خواب ذہن نشین فرماؤ۔ صحیح مسلم دی روایت ہے، حضرت انس بن مالک محبت نہ کہہ دے اور رضی اللہ تعالی
عنہ اس حدیث دے راوی نے بیان کردے نے کہ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں رات خواب دے اندر ویکھیا ہے کہ میں اپنے صحابی حضرت عقبہ بن رافع رضی اللہ تعالی عنہ دے گھر گیا ہاں. اپنے صحابہ دے نال میں عقبہ بن رافع دے گھر دے اندر گیا ہاں تے آپ فرماندے نے سانو عقبہ بن رافع دے گھر دے اندر کھجوراں پیش کیتیاں جاندیاں نے. ابن تاب دیاں عمدہ قسم دیاں کھجوراں پیش کیتیاں جاندیاں نے. آپ فرماندے نے اس خواب دی تعبیر اے وے کہ دنیا دے اندر سانو بلندی ملے گی تے آخرت دے اندر ساڈا اچھا انجام ہوئے گا اور یقیناً ساڈا دین مکمل ہو چکے آئے. ہن اس خواب دی تعبیر دے متعلق اہل تعبیر والے لکھ دے نے کہ جیڑا بندہ خواب دے اندر تازہ کھجوراں ویندا ہے یہ دی تعبیر ہے کہ انہوں رزق حلال ملے گا. آپ علیہ السلام دا ہن 8واں خواب بھی سماعت فرما لو. یہ صحیح بخاری دی روایت ہے اور اس حدیث دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے منو خواب دے اندر دودھ دا پیالہ پیش کیتا جاندہ ہے میں رج رج کے دودھ پیتا. آپ فرماندے نے حتیٰ کہ او دودھ جیڑا میرے ہتھاں اور پیراں دیاں اینا ناخنہ دے اندر آ جاندہ اینا رج کے میں دودھ جیڑا ہے نا تناول کیتا ہے. آپ علیہ السلام آپ فرماندے نے میں رج کے دودھ پی لیا تے میں اے دودھ دا پیالہ جیڑا ہے عمر بن خطاب نو دے دیتا ہے. پیارے عمر بن خطاب بھی دودھ پین لگ پیندے نے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عرض کر دینے اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی اس خواب دی تعبیر کی ہے. آپ فرماندے نے اس خواب تو مراد دی اس خواب تو مراد علم ہے. ان اہل معبر حضرات لکھ دینے کہ جیڑا خواب دے اندر تازہ دودھ پیندا ہے او دی تعبیر اے وے کہ انہوں حلال مال ملے گا اور انہوں نیک بیٹا بھی ملے گا. اللہ اللہ آپ علیہ السلام دا 9واں خواب بھی ذہن نشین فرما لو. صحیح بخاری دے اندر موجود ہے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس حدیث دیا راویہ نے بیان کر دیا نے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا اے پیاری عائشہ میرا اجے تیرے نال نکاح نہیں سی ہویا تے خواب دے اندر فرشتہ 2 یا 3 راتاں خواب دے اندر ریشمی کپڑے دے اندر میرے کول ایک تصویر لے کے آندا سی اور نال آندا سی محبوب سونیا آ جیڑی تصویر والی خاتون ہے اے دنیا دے بھی تہاڈی بیوی ہوئے گی تے جنت دے اندر بھی تہاڈی بیوی ہوئے گی. آپ فرماندے نے عائشہ جدوں میرا تیرے نال نکاح ہویا تے میں ویکھیا او خواب دے اندر جڑا فرشتہ ریشمی کپڑے دے اندر تصویر لے کے آندا سی او تے تیری تصویر سی. اے شان تے عظمت میری تے تہاڈی روحانی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیئے کہ او میرے نبی دی جنت دے اندر بھی بیوی ہوئے گی. سیدہ عائشہ دنیا دے بھی میرے نبی دی زوجہ محترمہ سی اور کی امی جان دی میں شان بیان کراں کہ جی کی امی جان دی میں عظمت نو بیان کراں انیاں رفعتاں تے انیاں بلندیاں رب العالمین نے سیدہ عائشہ صدیقہ نو عطا فرما دیتیاں نے. کون سیدہ عائشہ صدیقہ جیدی شان وچ رب دا قرآن آیا. کون سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے کہ جنہ دی عظمت دے بارے کوئی کہندا ہے کون ایسے جیدی شان وچ رب دا قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تے بیٹی
پیارے صدیق دیے او تے بیٹی پیارے صدیق دیے جدے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے آپ علیہ السلام نو اپنی زندگی پاک دے اندر اے بھی خواب آیا اور 10واں خواب بھی آپ علیہ السلام نو آیا۔ ایک دن آمنہ دے در یتیم جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ السلام فرماندے نے مستدرک حاکم دے اندر صحیح سند دے نال موجود ہے۔ آپ فرماندے نے میں خواب دے اندر ویکھیا کہ میرے کول نہ ابو جال جیڑا ہے وہ آیا ہے تے انہیں آ کے میرے ہاتھ تے بیعت کر لئیے۔ ابو جال تے مر گیا سی، جہنم رسید ہو گیا سی میدان بدر دے اندر۔ خواب آپ علیہ السلام نو فتح مکہ دے بعد آیا ہے تے آپ فرماندے نے خواب دے اندر ابو جال ایک بہت بڑا آپ علیہ السلام دا دشمن سی، اور اے اتنا بڑا دشمن سی کہ اے دی گردن ویکھ کے آپ علیہ السلام نے لاش ویکھ کے آپ علیہ السلام نے فرمایا سی کہ اے اس امت دا فرعون ہے، اتنا بڑا اسلام دا دشمن سی، بڑیاں حضور علیہ السلام نو اذیتہ جسمانی اور روحانی طور تے پہنچاندا سی مکہ معظمہ دے اندر۔ تو بہرحال حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے نا فتح مکہ دے بعد اسلام قبول کر لیا تے صحابہ کرام عرض کر دینے اے اللہ دے حبیب علیہ السلام دی ابو جال والا جڑا تو انو خواب آیا ہے لگدا ہے کہ او دی تعبیر اے وے کہ خالد بن ولید نے اسلام قبول کر لے آئے۔ آپ فرماندے نے نہیں، اے دی تعبیر اے نہیں، اے دے تو مراد کوئی ہور ہی آدمی ہے۔ چند مہینے گزرے نے تے حضرت اکرمہ بن ابی جہل ابو جہل دا سگا بیٹا اکرمہ آپ علیہ السلام دی خدمت دے اندر آؤندا ہے تے آگے بڑھ لیندا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ اکرمہ نے کلمہ پڑھیا تے دار اسلام دے اندر داخل ہو جاندے نے۔ اس خواب دی دراصل تعبیر وے کہ خواب دے اندر ابو جال ملیا سی لیکن کلمہ پڑھن والے ابو جال دا بیٹا حضرت اکرمہ رضی اللہ تعالی عنہ سی۔ 10 خواب تے 11واں خواب بھی آپ علیہ السلام مدینہ منورہ دے اندر آیا ہے۔ آپ علیہ السلام فرماندے نے صحیح بخاری دے اندر موجود ہے، آپ فرماندے نے میں خواب دے اندر ویکھیا کہ کچھ لوگ جیڑے نے میرے سامنے پیش کیتے جاندے نے تے اونا نے کمیزاں پہنیاں ہوئیاں نے، کسے دی کمیز سینے تک ہے، کسے دی کمیز سینے تو بھی چھوٹی ہے۔ میرے آقا فرماندے نے میں عمر نو خواب دے اندر ویکھیا، میرے پیارے عمر دی اتنی لمبی کمیز ہے کہ زمین تے کسیٹ دے جا رہے نے۔ صحابہ کرام عرض کر دے نے اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی اے دی تعبیر کی ہے۔ آپ فرماندے نے اس خواب دی تعبیر دی نے اللہ اللہ یعنی پیارے پیغمبر علیہ السلام نو خواب رب العالمین نے مدینہ منورہ دے اندر کئی مرتبہ دکھائے نے، اور آپ علیہ السلام دی آپ علیہ السلام دا خواب جیڑا ہے وحی دیاں قسماں دے وچوں ایک وحی ہے۔ اور آئیے ذرا ان 13واں خواب بھی سماعت فرما لو، صحیح بخاری دے اندر موجود ہے۔ حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دینا عادت مبارکہ سی، حضور علیہ السلام نا فجر دی نماز پڑھا کے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی طرف اپنا چہرہ انور فرما لیندے۔ حضور علیہ السلام فرماندے بھئی کسی نے اگر کوئی خواب آیا ہے تے وہ خواب بیان کرے۔ حضرت سمرہ بیان کر دینے
کہ آپ علیہ الصلوۃ والسلام نو نا صحابہ کرام نو جدوں کوئی خواب آندا تو صحابی رسول اس خواب نو آپ علیہ السلام دے سامنے بیان کر دے. حضور علیہ السلام اس خواب دی تعبیر اللہ دی وحی دے مطابق دس دین دے. ایک دن اس طرح ہویا کہ آپ علیہ السلام اسے ہی عادت دے مطابق اپنے صحابہ دے کولو فجر دی نماز پڑھان دے بعد آپ علیہ السلام پوچھ دے میں ساتھیو اگر تواڈے وچوں کسے نو کوئی خواب آیا ہے تے بیان کیتا جائے. حضرت سمرہ بیان کر دینے آج کسے بھی کوئی اپنا خواب بیان نہیں فرمایا. پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے لو پھر میرے کولو سنو میں راتی ایک خواب ویکھے آئے. خواب دے اندر میرے کول دو بندے آ گئے نے. او دو بندے آئے نے تے میرا ہاتھ پکڑ لے آئے. میرا ہاتھ پکڑ کے تے منو اپنے نال لے جاندے نے. آپ فرمان دینے چل دے ساڈا گزر ایک آدمی دے کولوں دی ہویا کہ ایک آدمی کھڑا ہے تے ایک زمین تے لیٹیا ہویا ہے. آپ فرماندے نے جیڑا زمین تے لیٹے جیڑا کھڑا آدمی ہے انہیں ہاتھ دے اندر ایک وزنی پتھر اٹھایا ہے تے جیڑا لیٹیا آدمی ہے او آدمی دے سر دے ہوتے کھڑا ہون والا آدمی پتھر اٹھان والا اے دے سر دے پتھر مار دائے تے پتھر دے نال سر لگن دی وجہ تو سر دے نال پتھر لگن دی وجہ تو اے دا سر جیڑا ہے بڑی بری طرح زخمی ہو جاندا ہے. اے پتھر جی دو سر دے نال لگدا ہے پتھر جڑا تھوڑا جہا دور جا کے گردا ہے. اے بندہ جنی دیر تک پتھر اٹھا کے اپنی جگہ تے واپس آوندا ہے اس لیٹے ہوئے آدمی دا بالکل سر جیڑا صحیح سلامت ہو جاندا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بار بار او دے سر نو پتھر دے نال بری طرح زخمی کیتا جاندا ہے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے میں انہاں دونوں بندیاں دے کولوں پوچھیا یار انہاں دونوں بندیاں دی کی کیفیت ہے کی انہاں دا معاملہ ہے ایک پتھر ماردا ہے دوسرا پہ زخمی ہو جاندا ہے. آپ فرماندے نے مینوں آکھیا جاندا ہے تسی بس چل دے جاؤ اگے بڑھ دے جاؤ. میرے آقا فرماندے نے ہن اسی اگے بڑھ دے جا رہے ہیں چل دے ہیں ویکھیا کہ ایک آدمی بیٹھا ہویا ہے تے ایک آدمی کھڑا ہے تے جیڑا آدمی کھڑا ہے اونے ہاتھ دے اندر لوہے دا آنکڑا پکڑیا ہے کنڈا پکڑیا ہے. جس طرح کسائی حضرات اس کنڈے دے نال گوشت نو ٹنگ دے نے آپ فرماندے نے اس طرح دا کنڈا اس کھڑے ہوئے آدمی نے پکڑے ہے لوہے دا تے جیڑا آدمی بیٹھا ہے کھڑا آدمی او کنڈا او دے منہ دے اندر ڈال کے تے کھچ دا بری طرح گدی تک او دا منہ جیڑا ایک پاسوں چیریا جاندا ہے. پھر اسی طرح اسے کنڈے دے نال دوسرا پاسا بھی او دا چیریا جاندا ہے منہ دا. آپ فرماندے نے میں پوچھیا انہاں دونوں بندیاں دا کی معاملہ ہے مینوں آکھیا جاندا ہے بس تسی اگے چل دے جاؤ. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اسی اگے چل دے جا رہے ہیں تے چل دے تنور دی طرح اسی ایک گڑا ویکھیا جیڑا تھلیوں کھلا سی تے اتو دا منہ تنگ سی. آپ فرماندے نے ایک اگ والا تنور ویکھیا تنور جیسا اسی اگ دا گڑا ویکھیا اس گڑے دے اندر اگ جیڑی ہے بڑک دی وئی ہے اور او دے اندر اسی ویکھیا کہ ننگے مرد تے ننگیاں بیبیاں چیخو پکار کر دے پئے نے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے میں انہاں دونوں بندیاں دے کولوں پوچھیا انہاں دا معاملہ کی ہے آکھیا جاندا ہے اللہ دے نبی جی بس تسی اگے چل دے جاؤ. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اسی اگے چل دے جا رہے ہیں چل دے ایک خون دی نہر ویکھیے او دے درمیان دے اندر ایک آدمی گوتے کھا رہا ہے بڑی مشکل دے نال تیردا اس خون دی نہر دے قریب آندا ہے تے نہر
नहर दे किनारे ते एक आदमी दे मुंह ते पत्थर मारदा है ते ए आदमी फिर दोबारा नहर दे दरमियान चला जांदा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने मैं पुछया एदा की मामला है? आखिया जांदा है अल्लाह दे हबीब अलैहिस्सलाम जी बस तुसी अगे चलदे जाओ। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने असी अगे चलदे गए ते वेखिया एक आदमी है, ओदी शक्ल बड़ी खौफनाक है, बड़ा बदसूरत आदमी है। एक अग ओदे कोल अग नू जला रहा। अग नू जलान दा तरीका की है? आप फरमांदे ने उस अग दे चार चुफेरे दौड़ लगा रहा है, यानी अग नू जला रहा है। आप फरमांदे ने मैं पूछया इस आदमी कौन है? आखिया जांदा अल्लाह दे हबीब अलैहिस्सलाम जी बस तुसी अगे बढ़ते जाओ। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने असी अगे चलते गए ते एक असी बड़ा प्यारा सरसब्ज़ो शदाब असी बाग वेखिया। उस बाग दे अंदर असी चले जाने उस बाग दे दरमियान जाके असी वेखिया कि एक आदमी है जेड़ा जिदा कद बड़ा ही ज्यादा बड़ा है। इतना बड़ा कद है कि ओ जनाब आदमी दा सर जेड़ा है आसमान दे नाल गल्लां पिया करदा है। आप फरमांदे ने ओदा सर वेखना मेरे वास्ते मुश्किल बन गया सी। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने असी वेखिया कि उस लंबे कद वाले आदमी दे चार चुफेरे छोटे छोटे नन्हे मुन्ने बच्चे बैठे हुए ने। आमिना दिलाल अलैहिस्सलाम फरमांदे ने भई आप आदमी कौन है, दा की मामला है? आखिया जांदा अल्लाह दे हबीब अलैहिस्सलाम जी बस तुसी अगे चलदे जाओ। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने हुन जनाब असी और ज्यादा अगे चलदे गए चलदे असी एक बाग दे अंदर चले गए। ए दूसरा जेड़ा बाग है पहले नालों भी ज्यादा खूबसूरत है, एडा प्यारा ते एडा आलीशान मैं अज तक बाग नहीं सी वेखिया। आप अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने असी उस बाग दे अंदर चले गए ते बाग दे उत्ते असी एक शहर वेखिया कि जेदी इट एक सोने दी सी ते एक इट ओदी चांदी सी। आप फरमांदे ने उस शहर दे दरवाजे तक भी असी चले जाने उस शहर दा असी दरवाजा खलवाया ते दरवाजा खलवान दे बाद असी वेखिया कि साडी लोगां दे नाल मुलाकात होई है ते मुलाकात ऐसे लोगां दे नाल होई है कि जिन्हां दा अद्धा जिस्म जेड़ा है खूबसूरत है और जिस्म दा अद्धा हिस्सा बदसूरत है। ते उस शहर के सामने ना एक नहर सी, उस नहर का पानी जेड़ा ना बड़ा सफेद सी। आप फरमांदे ने मेरे नाल जेड़े दो बंदे सन ना इस शहर के अंदर बाग के उत्ते जेड़ा शहर सी जिन्हां दा जिस्म अद्धा सही सी ते अद्धा बदसूरत सी। मेरे नाल वाले दो आदमी आंदे ने कि इस तरह करो कि वो जिहड़ी तुहानू सामने नहर नजर आ रही है ना पानी दी ओदे अंदर जाके नहा के आओ, गुसल करके आओ। आप फरमांदे ने ओ आदमी नहर दे अंदर जाके गोताजनी करके आउंदे ने ते जिस्म दा जेड़ा उन्हां दा अद्धा हिस्सा खराब सी वो भी सही सलामत हो जाता है। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने हुन जनाब इस तरह होया कि मैं पूछया कि ए कौन ने की इन्हां दा मामला है? दसया जांदा है अल्लाह दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम जी दरअसल गल ए वे। आप फरमांदे ने अज तुसी ना मैनू बड़ियां अजीबो गरीब चीज़ां वहाइयां ने ते जेड़ियां चीज़ां मैं वेखियां ने मैनू जरा एदी हकीकत तो आगाह करो कि की मैं वेखिया है, एदी जरा वजाहत बयान करो। उन्हें दोनों बंदे जिहड़े आप अलैहिस्सलाम नूं नाल लैके गए ने ये हुण वजाहत बयान करते ने। आंदे ने ए अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद कह दियो सल्लल्लाहु अलैहि सलातो वसलाम जी अर्ज कर देने ए अल्लाह दे नबी जी जिस आदमी नूं तुसी पहले बंदे नूं वेखिया ना कि जिहदा सर पत्थर दे नाल कुचलिया जा रहा है, आप फरमांदे ने हाँ उन्हों की मामला सी। ये दोनों बंदे आंदे ने अल्लाह दे नबी जी उस बंदे दा गुनाह ए सी कि दुनिया दे अंदर कुरान दी
تعلیم نو انہیں پلا لیا سی، انہیں قرآن ناظرے نال تے پڑھیا سی، لیکن انہیں کدی اپنی زندگی دے اندر قرآن نو کھولنا گوارا نہیں سی کیتا۔ قرآن انہیں حفظ تے کیتا سی مگر انہیں قرآن نو پلا لیا، قرآن انہیں ترجمے تفسیر دے نال تے پڑھیا سی لیکن قرآن دے مطابق زندگی نہیں سی گزاردا۔ اس وجہ تو اس گناہ دے عوض دے اندر بار بار او دے سر نو زخمی کیتا جا رہا ہے۔ محبوب سونے مرن تو لے کے تے قیامت تک اسے ہی عذاب دے اندر انہوں دو چار کیتا جائے گا۔ میرے بھائی ویکھ لو ایک گناہ دی وجہ تو جہنم دے اندر کتنا بڑا عذاب تیار کیتا گیا ہے۔ لہٰذا میرا تو اڈا حق بندہ ہے کہ اسی اس قرآن دے مطابق اپنی زندگی نو گزار لیے۔ قرآن نو ترجمے دے نال اگر پڑھے آئے، قرآن نو اگر ناظرہ پڑھے آئے تے روزانہ ناظرہ پڑھنا چاہیے ہے۔ اگر قرآن نو زبانی حفظ کیتا ہے ساڈا حق بندا ہے کہ اسی اینو اپنی زندگی دے آخری لمحات تک اینو یاد رکھیے۔ اگر ترجمے تفسیر دے نال پڑھے آئے تے ساڈا حق بندا ہے اسی اس قرآن دے مطابق اپنی زندگی گزاریے۔ اللہ اللہ عرض کر دینے اے اللہ دے نبی جی او جیڑا بندہ تسی ویکھے آئے کہ جدے منہ دے اندر کنڈا پا کے جدے منہ نو گدی تک چیریا جاندا ہے، محبوب سونیا او دا گناہ اے سی کہ دنیا تے ایسا جھوٹ بولدا سی کہ او دا جھوٹ جیڑا ساری دنیا تے ہی پھیل جاندا سی۔ اللہ میری توبہ، جھوٹ دی وجہ تو اتنا بڑا رب العالمین نے عذاب تیار فرمایا۔ اللہ منو تے تو انو محفوظ فرمائے۔ اللہ اللہ سونیا اے دا اے گناہ سی کہ ایسا جھوٹ بولدا سی کہ اے دا جھوٹ جیڑا پوری دنیا تے پھیل جاندا سی۔ اور آج اس خطرناک گناہ دے مرتکب فلمہ ڈرامے بنان والے بدبخت ایکٹر اور اداکار نے کہ جنہ دے جھوٹ دے نال فلمہ دے ذریعے، ڈرامیاں دے ذریعے، ناول افسانیاں دے ذریعے جناب جھوٹ جیڑا پوری دنیا تے پھیل جاندا ہے۔ اور آپ علیہ الصلوۃ والسلام نے اس جھوٹ جیسے کبیرہ گناہ دی اس قدر آپ علیہ الصلوۃ والسلام نے وعید سنائی ہے۔ سنن نبی داؤد دے اندر موجود ہے۔ آپ فرماندے نے او بندہ تباہ و برباد ہو گیا جیڑا لوکاں نو خوش کرن واسطے جھوٹ بولدا ہے۔ ویل اللہ ویل اللہ، ایسے جھوٹے بندے واسطے جہنم ہے، ایسے جھوٹے بدبخت واسطے جہنم ہے۔ میرے برادر ویکھ لو صرف ایک بدترین جھوٹ جیسے گناہ دی وجہ تو جہنم دے اندر کتنا بڑا دردناک عذاب تیار کیتا گیا۔ عرض کردے نے اللہ دے نبی علیہ السلام جی جیڑے تسی بندے ویکھے نے نا بیبیاں تے بندے برہنا اگ تے گڑے دے اندر چیخو پکار کر رہے نے، سونیا انہاں دا گناہ ایسی کہ وہ بدبخت دنیا تے اپنیاں بیویاں نو چھڑ کے تے زنا دا ارتکاب کر دے سی۔ زنا دی وجہ تو اتنے بڑے عذاب دے اندر مبتلا نے تے قیامت تک انجی مبتلا رہن گے، ایک لمحے واسطے بھی اونا تو اے عذاب جیڑا ٹالیا نہیں جائے گا۔ اللہ میری توبہ، آپ علیہ السلام نے فرمایا جاندہ ہے اے اللہ دے حبیب علیہ السلام جی، خون دی نہر جڑی تسی ویکھی ہے نا، اس نہر دے اندر بندہ جیڑا غوطے کھا کھا کے نہر دے کنارے تے جاندہ سی تے نہر دے کنارے تو ایک بندہ انہوں او دے چہرے تے پتھر مار کے دوبارہ انہوں دکیل دے اندہ سی خون دی نہر دے اندر۔ سونے اس بدبخت دا گناہ سی کہ وہ سود خور سی، سود خوری دی وجہ تو اتنے بڑے عذاب دے اندر مبتلا ہے۔ تے او جڑا تسی بد صورت آدمی ویکھیا سی نا، جڑا آگے دے چار چفیرے چکر لگا رہا سی، سونے او جہنم دا دربان فرشتہ سی، اگ نو جلا رہا سی۔ اور اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی، جس سرسبز و شاداب باغ دے درمیان تو سی بڑے لمبے قد والا آدمی ویکھیا سی، او جناب حضرت ابراہیم علیہ السلام سن۔
تے اونا دے چار چوفیرے جڑے ننے مننے پیارے پیارے بچے بیٹھے سن، اے اللہ دے حبیب علیہ السلام جی او بچے او سن جڑے فطرت اسلام تے پیدا ہوئے سن، تے بچپن دی عمر دے اندر ہی اللہ نے اپنے کول اونا نو بلا لیا، یعنی حضرت ابراہیم علیہ السلام اونا نو مولود پیارے بچے آندی پرورش کر دے پینے، اونا دی کفالت کر دے پینے، اے ابراہیم علیہ السلام سر اور اے اللہ دے حبیب علیہ السلام جی جس باغ دے اندر تسی جنہ لوگاں دا جسم ادھا خوبصورت اور ادھا بدصورت ویکھے سی، او ایسے لوگ سن کہ جیڑے دنیا دے اندر چنگے عمال بھی کر دے سن تے برے عمال بھی کر دے سن، لیکن اے سونیا محبوبہ او عام مومناں دا کر سی، اور جس جگہ تے تسی کھڑے ہو اے جگہ جیڑی شہداء دی جگہ ہے، اور آمنہ دلال علیہ السلام نے اس جگہ تو ہی نا آمنہ دلال علیہ السلام نے اپنا چہرہ مبارک آسمان دی طرف اٹھایا، پیارے پیغمبر علیہ السلام نو بڑا ہی خوبصورت محل نظر آیا، فرشتیاں نے آکے اللہ دے نبی جی او جڑا تسی محل ویکھیا سی نا اپنے اوپر نظر اٹھائی تے بڑا پیارا محل سی تے تسی فرمایا سی کہ اگر میرا محل ہے تے مینوں اے دے اندر جان دیو، تے سونیا اسی آکھیا سی اجے دنیا دے اندر تو آڈی کو جو عمر باقی ہے او گزارن دے بعد تسی اس محل دے اندر داخل ہو جاؤ گے، سونیا محبوبہ دنیا دی زندگی گزارن دے بعد ہن تسی اوپر والے محل دے اندر تشریف لے جاؤ گے، ساریاں گلاں باتاں ہو جاندیاں نے، تے ہن دوویں بندے جڑے نے نا آپ علیہ السلام نو آخری گل آندے نے اے محمد نے پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ ان ساڑھے بارے پوچھ دے پے ہو، ساڑھے بارے بھی تسی ذرا سن لو، آخری گل اے وے میں جبرائیل تے آ جناب میکائیل علیہ السلام نے اللہ دے حکم دے مطابق اسی تو آڈے کل آئے ہیں اور سارا کچھ اللہ دی وحی دے مطابق اسی تو آنو دکھایا ہے۔ اے حضور علیہ السلام دے تقریباً 13 خواب نے جڑے تو آڈے تو صحاباب دے سامنے بیان کیتے نے، دعا فرماؤ اللہ سانو اس خواب دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔